فرمایا اگر میرا پتر جنت دے اندر پہنچ گئے ول میں کو دکھ تے صدمہ نہیں پڑنا ول میں کو روਣ دی کیا ضرورت ہے واویلا کرن دی کیا ضرورت ہے فرمایا جنہ پتر جنت دے اندر ہوئے انہیں جب میری روزی ہو گیا انہیں جب میری خوشیاں منے جا ہو گیا یہ دے پیر جنت دے اندر روندے نہیں ہوندے خوشیاں منے دے ہوندے نا میں کہیں گا دی خوشی منے سا میرا پیر جنت دے اندر ہے میرے صحابہ جنت دے اندر میرے آل بیت جنت دے اندر نا نبی دا یارانہ بھی جنت دے اندر تے نبی دا گھرانہ بھی جنت دے اندر میں کہوں میرا تعلق میری نسبت انہاں دے نال ہے فرمایا جنا شہید دی لین لگی کھڑی اللہ اکبر توجہ فرما اور ذات اما رحمت والے نبی دی خدمت دے اندر گئی کھڑی ہے سیا اگر میرا پتر جنت دے اندر ہے ول میں غم کیوں مناواں میں واویلا کیوں کراں اللہ دے نبی دی خدمت دے اندر گئی کھڑی ہے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی فرمے دینا ہار سادی اماں اللہ نے ایک جنت نہیں بڑھئی کئی جنتاں اللہ نے بڑھا چھوڑے نا فرمایا ایک جنت نہیں اللہ نے کئی جنتاں بڑھا چھوڑے ایک جنت نہیں بلکہ فرمایا 100 جنت اور جنت دے درجے اللہ اکبر کبیرہ فرمایا 100 جنت دے درجے رحمت والے نبی فرمایا عرشہ دی اماں ایک جنت دوسری جنت دے درمیان اتنا فاصلہ ہے زمین تے آسمان دا فاصلہ ہے یعنی ایک جنت اتنا ودی ہے بھئی ولہو گنوتے ہیں فرمایا سارے جنتا چھوٹے سب دو ودی جنت جنت الفردوس ہے تیرا پتر جنت الفردوس پہنچ چکے تیرا پتر کتا پہنچ چکے جنت الفردوس دے اندر تیرا پتر پہنچ چکے فلما کر لگی آمنہ دلال بل میں غم کیوں مناواں وردہ میں خوشیاں منے سان یہ کو نبی فرما دے جو تیرا پتر جنتی ہے یہ کو نبی آکھ دے تیرا پتر جنتی ہے رحمت والے نبی نے فرمایا او عرشہ دی اماں تیرا پتر اللہ دے نام تے جان دا نظرانہ پیش کر کے اللہ دی بارگاہ دے اندر پہنچ گیا ہے اور جنت دے اندر پہنچ گیا ہے اللہ دا قرآن شہید دے بارے آگے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اللہ کا قرآن دے شہید زندہ ہے فرمایا شہید کو مردہ نہ کھائے میں اللہ نے نہ کو زندگی دیتی ہے تو اپنا شعور کہیں توجہ فرما رحمت والے نبی فرمایا مجاورے کو پسند نہ کریں دیان میرے نبی مجاہد کو پسند کریں دیان میرا نبی مجاہد میرے نبی دے صحابہ مجاہد میرا ابو بکر مجاہد میرا عمر عثمان علی مجاہد میرے نبی دے یار مجاہد تے نبی دے آل بیت نبی دی آل بھی مجاہد میرا تعلق مجاہد نال توجہ فرما مجاہد کو اللہ بھی پسند کریں دے تے اللہ کا رسول بھی پسند کریں دے باغیرت کو اللہ بھی پسند کریں دے تے اللہ کا حبیب بھی پسند کریں دے فرمایا اللہ بھی غیرت والا ہے نبی غیرت والا ہے اب نبی دے یار بھی غیرت والے نبی دے اصحاب بھی غیرت والے تو نبی دا جانا بھی غیرت والا
آمد گوہد غیرت من نبی دے یار دے دروازے تے جند اللہ یعنی اسلام دے اندر سب کنو پہلی تلوار اٹھائیے 12 سال دی عمر ہے مسئلہ دی جوانی ہے 12 سال دا جوان ہے حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ دینا ہے اللہ اکبر کبیرہ تُوے مکہ پاک دے پہاڑ دے اندر بتائے مکہ پاک دے فرمایا مکہ پاک دے گلیے دے اندر بتائے کہ چل جا مکہ پاک دے گلیے دے مجھو فرمائیے آواز آن لگیے لوگ آکھن لگے نا جو مسلمان دے نبی جو مشرکی